السلام علیکم۔ ہاں جناب، کی حال اے؟ ٹھیک او جناب؟ میں وی ٹھیک آں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم جناب صبح 8 دا وج گیا تے پاکستان وچ جناب ساڈی پہلی مارننگ ہو گئی اے۔ تے شامی لیٹ ای ستا جناب، تے لیٹ ای صبح اٹھن ہویا اے۔ تے ہن جاگے آں، ہتھ منہ شتھ منہ دھوتا، میں کہیا چلو ولاگ ای شروع کر دینے آں۔ نالے اج دا دن ویکھنے آں ساڈا پہلا پاکستان وچ کس طرح لنگھدا اے۔ تے اور موسم چیک کرو پاکستان وچ، انج نا جناب سوہنی دھپ چڑھی اے، نال ہوا وی اے ٹھنڈی ٹھنڈی، بڑا پیارا موسم بنیا اے، کوئی گرمی شرمی نہیں فی الحال، کیونکہ بارش وی ہوئی اے نا، تے ہن بہترین موسم اے۔ تے او جناب کئی بھرا کوٹھی نوں بڑا مس کردے رہے نیں، کوٹھی وہائی اے کتھے کتھے کم پہنچیا۔ کوٹھی نوں جناب کھرپیل لگ گئی اتے۔ ہاں جی، دوجا کم وی تقریباً رکے، اندروں رکے اے۔ آ تے باہروں کوئی ٹچنگ مٹنگ ہو رہی اے فی الحال۔ ہاں جی، اور جناب ساڈا کماد ای مک گیا، ایتھے ساڈا کماد ہوندا آ۔ ہاں جی، کماد اے پچھوں پھٹیا دوسرا تے ارلی ٹکی چ اے جوار گڈی اے نال۔ ایہہ نظام اے۔ آئے ہائے، اسی ایس آواز نوں بھائی جان مس کردے رہے آں۔ ہاں جی، ہور جناب، اسی اج اپنے جودرے دی کٹائی کرن لگے آں۔ تقریباً 9 کو کلے جودرا، پڑولے والے نوں کال کیتی اے، پڑولا آون لگا، چلنے آں جا کے کٹائی کرنے آں، نالے فیر جودرا ویچنا وی اے، فیر تولنا وی اے، فیر ویکھنے آں کنے من نکلدا اے۔ ویڈیو پوری ویکھیو، انشاءاللہ تہانوں مزہ آون لگا۔ نالے تہانوں جودرا وہانے آں، نالے وڈھانے آں، نالے وہانے آں کنے من نکلدا، کنے پیسے بندے نیں۔ تے فی الحال پہلے تھلے چلنے آں، ناشتہ کرنے آں، فیر جودرے نوں نکلنے آں باہر انشاءاللہ۔ اے لو جی، اسی اپنے جودرے دے کولے پہنچ آئے آں۔ جودرا ویکھنے آں، نالے تہانوں وہانے آں۔ تے میں پہلی واری ویکھن لگا اپنا جودرا جدوں دا میں گیا واں۔ تے جودرا تے منوں تے ماشاءاللہ چنگا لگ رہیا اے۔ تے ہور پچھے پڑولے والا وی آ رہیا، کال اوہنوں کر چھڑی اے۔ ہاں جی، آپوں تے آ گیا مالک۔ ہاں جی، اوہ چھاویں کھڑے، پڑولا اودھروں پیا آوندا اے۔ تے ہن پڑولا آوندا، جودرا شودرا وڈھانے آں، نالے تہانوں وہانے آں کے کوئی جھاڑ ایہدا نکلدا اے۔ ماشاءاللہ جودرا چیک کرو۔ ہاں جی، جودرا ساڈا ایتھوں شروع ہوندا کندھ دے کولوں۔ ہاں جی، توڑ او سیفلو پار تک جودرا ساڈا۔ ہاں جی، تقریباً 9 کلے جودرا بن جاندا اے۔ ہاں جی، ایہہ وڈھانے آں تے ماشاءاللہ پھل وی چنگا لیا جودرے، صحیح اے۔ ہاں جی، اللہ پاک برکت پائے چوکھی چوکھی، کیوں واسطے میں وی باہروں آیا واں، پیسے سانوں لوڑ اے۔ او نا ویکھ لو، میں ایہہ کل جناب یورپوں پیا آونا تے گھر دیاں آکھیا، "پتر اٹھ کھلو، ٹائم نال مشین آندی اے، تیرے واسطے اسی مشین کھلوائی اے، توں آونا اے تے آ کے جودرا وڈھانا اے۔" تے میں کہیا، "چلو کوئی مسئلہ نہیں، وڈھانے آں۔" تے میں تے چاچے نوں آکھیا، "چاچا کوئی ہفتہ مینوں آرام کر لین دے، توں جا وڈھا۔" چاچے آکھیا، "نا پتر، توں آیا، توں جودرا وڈھانا اے، کیوں اسے گڈیا توں اے، وڈھانا وی توں اے۔" میں کہیا، "چلو جناب، اسی وڈھا لینے آں۔" ہاں جی، ہور جناب، ایس پہلے ساڈا برسن اے، تے برسن دا بیں تہانوں وکھان لگا، آ جاؤ۔ ہاں جی، ایہہ بیں اے جناب، پچھلے سال وی تہانوں میں برسن دا بیں اپنا وہاندا رہیا۔ تے ایتکی وی چیک کرو، ویکھ لو، پھل نہیں اجے تک ایہنے لیا، وکھاؤ جی۔ ہاں جی، ایتھے بندیاں دے جناب برسن سک سک گئے نیں، ساڈا برسن چیک کرو۔ ہاں جی، اوہناں نوں پانی وی لانا نال اے، تے کوئی سمجھ نہیں پئی آندی اے، کے کرے بندہ۔ توں یورپوں آیا تے کم تے لا دتا نے پہلے دن ای۔ میں چل جا کے اپنا جودرا وڈھا، کل پرسوں اپنا شٹالا پیا۔ ہن بندہ کے کرے، اٹھ جا بجے۔ ہن اوتھے اپنے چس وچ آئے تے آمدی سوہنے وردی پوا چھڑی اے مینوں تے آہندے نیں اپنا کم سانبھ لے۔ ماشاءاللہ چنگا برسن اے۔ ایہہ تاں کھل نہیں لیا ایہنے برسن۔ اے لو جی، پڑولے دی وی آمد ہو گئی اے، پڑولا پہنچ آیا۔ ہاں جی، ایہہ شہزادہ آندا جے پیا۔ اے لو جی، کٹائی اسی شروع کرن لگے آں۔ جیہڑا وی کم کرو، پہلے کلمہ شریف ضرور پڑھ لو۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ یا اللہ پاک چوکھی چوکھی برکت پائیں۔ کم جیہڑا وی کرنا چاہیدا، پہلے کلمہ شریف پڑھنا چاہیدا۔ جودرے دی دھوڑ بڑی ہوندی اے، کنڈ ایہدی بڑی لڑدی اے۔ اے لو جی، کٹائی شروع کری آوندا تقریباً۔ ایہہ پہلے ایہہ وی وڈھیا سو، فیر ایہہ 2 کلے دا کٹھا ٹک کے۔ ہاں جی، ایہہ وڈھ کے فیر اگاں ہووے دا۔ تے کٹائی ماشاءاللہ سوہنی پیا کردا اے۔ ہاں جی، ہور ادھر کاکا آ گیا پانی لے کے۔ ہاں کاکا، سنا، کے حال اے؟ ٹھیک اے؟ کی آندا ای؟ آ بوتل کیہدے واسطے آندی آ؟ ہاں، کرم والے صرف پڑولے والے واسطے لے کے آئے، ساڈے واسطے کیوں نہیں آندی؟ ہاں، بولدا نہیں۔ اے لو جی، ایہہ 2 کلے جودرا وڈھیا گیا ساڈا تے کپڑے اسی پا لئے نیں۔ ہن ایہہ جودرا تے لاہندا، نال تہانوں وکھانے آں 2 کلے دا کنا کو جھاڑ نکلیا۔ اے لو جی، 2 کلیاں دا جھاڑ لاہ گیا جی۔ ہاں جی، دانے 2 کلیاں دے پئے جی۔ آئے نیں نا ماشاءاللہ چنگے صاف ستھرے دانے، ویکھیا جے، صاف ستھرا جودرا۔ آئے ہائے، سونے دے بھا وکنا بھائی، سونے دے بھا۔ ہاں جی، ہور جناب جودرا بھرنے والیاں نوں کال مار چھڑی، میں کہیا جودرا ساڈا وڈھیندا پیا، آ جو بھری آؤ، نال نال وڈھیا جائے دا، نال نال بھریا جائے دا۔ تے ہن آ کے بھردے نیں، نال تہانوں دسنے آں کنے تروڑے نکلدا، کے من نوں ریٹ لگدا، کنے the total جودرا بندا۔ ویڈیو پوری ویکھو تاں ہی تہانوں پتہ لگنا کنے دا جودرا بنیا۔ اے لو جی، 4 کلے ساڈا جودرا وڈھیا گیا تے پنجویں کلے چ وڑیا پڑھولا۔ ہاں جی، آ 5 کلے پورے ہو جاندے تے فیر 3 کلے سیفلوں پار اے۔ ہاں جی، اگے سیفل اے تے سیفل دے وچوں تے پڑھولا لنگھنا نہیں۔ تے فیر سانوں اتلوں سی ہو کے نا پڑھولا لیاونا پینا، اس طرح ہو کے نا لوکوں بار بار ہو کے پڑھولا آوے دا۔ ہاں جی، پار والا جودرا پتہ نہیں کیسا، پچھلی وار تے بھیڑا ہی آیا۔ ہاں جی، ایتکی امید تے ہے چنگا جودرا۔ ہاں جی، ایہہ سیم ہے جناب، تے سیم وچ پانی وی ہے۔ ہاں جی، ایہہ جودرا جناب ساڈا تقریباً 3 کلے بن جاندا اس پلے۔ ہاں جی، ایہہ وی چنگا ماشاءاللہ۔ ہاں، ایہہ کاکا احسان لائی دا مڑ، احسان نوں جاندے ہو نا تسی؟ ہے ماہیا احسان جیہڑا بولدا ہے نا۔ جودرا ساڈا وڈھیا گیا تے مڑے آ گئے نیں بھرن۔ اج بھرائی شروع ہو گئی ہے۔ ہاں جی لالا جی، ہو گیا شروع۔ ایہہ جودرا ماشاءاللہ چنگا جودرا، سوہنا جودرا۔ بھرائی کنی رکھی ہے؟ صحیح ہو گیا۔ اے لو جی، 60 دا تول ہے۔ بھرائی شروع ہے۔ ہاں جی، ہور جناب، ایدھر ساڈے مہمان وی آ گئے نیں۔ آ جاؤ، آ جاؤ جناب، مہمانو پہنچ آئے ہو، سناؤ کے حال ہے؟ کے پئے آکھدے ہو؟ میں کہنا تروڑے اوتھوں تے نہیں لے کے آیا ایہناں وچ؟ ہاں، سپین توں آندے نیں جناب تروڑے اسی کے۔ تاں ہی پہلی واری ویکھنا پیا میں اگے۔ نہ جی۔ صحیح گل ہے۔ اللہ کے بندے، توں اج باہر ہی پہلی وار نکلے ہیں۔ ہاں نا جی، اگے روز نکلیا ہوندا میں۔ ہائے، کالا سوٹ پا کے گرمی چ۔ ہاں۔ چمک چمک گئے ہیں۔ ہائے، کھیڑی نویں ہے، چساں۔ ہاں، کھیڑی پرانی ہے، کپڑے نویں نیں۔ نا جی، وہان آیا بھائی، سوٹ سوایا نواں۔ ہاں، تاں ہی تے میں تیرے نال رابطہ کیتا، میں وہاواں۔ اللہ اللہ، فون ماریا سی سپیشل۔ ہاں۔ صحیح ہو گیا۔ اے لو جی، مڑے لگے نیں تڑو تڑ بھرن۔ تے تقریباً تروڑے ہو گئے جی 4 تے 4 8 تے 4 12 تے 4 16 تے 4 20 تروڑے بن گئے نیں۔ ہاں جی، اوہ ٹوٹل پتہ نہیں کنے کو بن جاندے، کنے کو بن جاندے ٹوٹل؟ جیہڑا بندہ صحیح دسے، 1000 روپیہ انعام ہووے دا اوہدا۔ ہاں، کنا؟ ٹھیک ہو گیا۔ صحیح ہو گیا، 70 آکھ رہے بھائی پیا دا، 70 تروڑے بننا۔ تے تسی کنے، 80 آکھے نیں؟ ٹھیک آ گیا، 70 توں جے سمجھ لو اک دو اُتے وی ہو گیا تے خیر، کوئی مسئلہ نہیں۔ صحیح، 80 توں صحیح، 65۔ چھڈ دو یار، تسی تے میرا لک تروڑی آندے ہو، لک تروڑی آندے ہو قسم۔ صحیح ہو گیا، میں 100 بنا کے بیٹھی ہاں تے تسی یار 70، 80، یار زیادتی اک۔ اوہو، ہاں؟ کرم والیا لالا کٹائی آندا۔ نہیں، سارا ٹوٹل۔ ہاں، ٹوٹل دی گل کر رہے۔ اوہ تے اے۔ ہاں ہاں، پرلا وی۔ پرلا وی سارا لا کے۔ ہاں، 80 ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ تے سوئی بجی ہے، دعا کر استاد نکل آون نا۔ صحیح ہو گیا، میں تے 100 بنا کے بیٹھے آں یار۔ اے لو جی، مڑیاں لک تروڑ چھڑیا، اک پیا دا 70، اک پیا دا 80۔ 70 تے آ گئے، ہولی ہولی 65 والا وی کم شروع ہو جانا ہے۔ صحیح ہو گیا۔ توں دس تچھی کنے بننے نیں؟ اے تچھی توں دس، میں تے تینوں 1000 لبھ جے۔ 85 کو بن جانے نیں۔ ہاں، 85؟ ہاں، استاد تیری تھلے آون لگے نیں، میری صلاح میں اتاں ٹراں۔ ہاں، ہاں۔ اے لو جی، ویڈیو ویکھن والے تسی دسو ہن تہاڈے ذہن نال کنے کو بنن دے، اپنے اپنے ٹیبل لاؤ ہاں بھائی، پتہ لگے دا کنے تروڑے بنے نیں ٹوٹل۔ صحیح ہو گیا۔ میں تے یار کوئی 100 دا لائی اندازہ۔ 4، 4، 8، 4، 12، 4، 16، 4، 20 تے 2، 22 کرنا، دو ہی ودھے نیں۔ اے لو جی، ایس ویلے کاکا آ گیا۔ ہاں وا کاکا، کے چک آندا ای؟ اوہی چک کے لیاندا۔ اوہی چک کے آندا۔ اے کہ مٹھیائی آندی آ؟ ہاں۔ تے تھوڑی جیہی آندی آ۔ چنگی نہیں ہے، لے آیا۔ ایتھے رکھ، وہا ہاں۔ آہ ڈبہ کھول اک واری، وہا تے سہی نا کیہڑی آندی اے۔ توں چنگا بندہ کاکا۔ ڈبہ کھولدا ہی نہیں اے پیا، میں تینوں کھول کے دسنا وا کی ہوندا۔ چھڈ دے، دھوڑ پیندی آ۔ او نہیں، او دھوڑ پیندی، او چھڈ دے، دھوڑ۔ مٹھیائی وچ کتھوں دھوڑ باہر آئی اے؟ مٹھیائی وچ دھوڑ آ گئی اے۔ آ جاؤ، پانی پی لو استاد جی۔ مٹھی ہے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں جی، مٹھیائی کھاؤ۔ نہ پہلے ہی مکا چھڑنی، کیہڑے کم کھول مڑیا اوئے۔ ہاں۔ سیون اپ تے کوک۔ اچھا، پیپسی آندی آ۔ کوک آکھیا۔ سارے فلیور چک کے لے آ۔ پیو، تسی پیو، تسی پیو۔ نہیں، اسی نہیں پینی، تسی پیو۔ اک اینوں دے چھڑے، پی لیندے، اک تسی پی لو۔ نہیں، نہیں، پیو، اسی پی لیندے۔ لیمن تسی پیو نا۔ اوئے بھائی۔ ہاں جی، مٹھا بھی کھاؤ۔ چپ کر، ادھر آ سڑا، کتے پچھی نہ کھا لے۔ ہاں، میں کھا رہیا جیہڑی کھانی۔ آ کھاؤ۔ کوئی کھاندا ہی کوئی نہیں، کل دی کھادی ہے، لگی ہے، دکھ کھادی۔ زیادہ کھا لی۔ کاکا، کی آکھدا تینوں؟ تچی تنگ ہی کیتے آ۔ پچھ اک واری، پچھ مل اینوں اک واری۔ تیرے توں نکی کچھ ہے وے۔ آ چپ کر، کچھیا۔ ہے کون ہے؟ کچھیا۔ ہے کون؟ کچھی؟ توں آخری ہے۔ اوہدے کنے آ؟ اسی تے ہے ہی دو واں۔ دو واں۔ ہے ہی دو واں۔ بس آ رہے ہیں جوان۔ کی آکھنا کاکے نوں یار، توں کیوں تنگ کرنا؟ تچھی کے توں تماشا بنایا اے؟ تسی انہاں نوں آکھیا نہیں ٹرن واسطے؟ چھڈ دے، کاکا میرا یار ہے، توں اوہدی بے عزتی پیا کرنا بندیاں وچ اوہنوں۔ نہیں آکھیا۔ لے، زیادتی انہاں کیتی ہے فیر۔ ایہہ میرے تے توں غصے ہون لگے آ۔ اللہ دے بندے، صبح دا کاکا آیا میرے نال قسمے تے، صبح دا آیا شودا۔ ہاں، صبح دا ایتھے آیا، جودرا وڈھایا سی۔ انہاں نوں فیر آکھیا کیوں نہیں گیا؟ کتے پیارے جوان۔ اچھا، پیو نا تسی ہور۔ اچھی پا بوتل پی۔ بوتل توں پینی ہے؟ ہاں؟ توں پینی ہے؟ آہو، اسی پی لاں، پہلے تسی پیو نا سرکار، مہمان پیندے نیں پہلے۔ کونی پیندا ہے۔ پر نہیں، میں کونی پیندا، میں حداں کونی پیندا، چل پی۔ چل فیر ٹھیک ہے۔ ہاں، چل آ جا۔ ادھر آ کاکا۔ اوئے۔ آ کاکے نوں سچ پا کے دیکھ، تیرا یار ہے کاکا۔ اورا ادھر آ۔ چلا کے۔ ہائے، او پیا تیرے چول نال نہیں پینی، اوہنوں پتہ ہے۔ کون ہے؟ چول۔ ویکھ لا، شاہ ہوری وی آکھدے نیں تینوں چول ہے تچھی تے توں ویکھ لا، کاکا وی آکھدا پیا۔ کاکا اورا تے آ نا، بوتل پیا دے۔ جا پراں، نہیں پیندا ہے۔ تینوں آکھیا کی ہے بھئی؟ جو جو لائی آ۔ چپ کر جا۔ بوتل نہیں پینی ہے، بوتل آکھیا پی دے، او وی نہیں۔ او ڈر گئی تچھی، او ڈر گئی تچھی۔ اوئے، ڈرا چھڈیا سو کہ گتراں دا جوان۔ ہاں جی جوانو، کتھے کرے کم پہنچیا؟ ڈھیری تے مکا چھڑی جے۔ ہیں؟ کنا ہو گیا؟ ہیں؟ 80 بن گیا، او پیا پرلا ویکھیا جی۔ اے لو جی، 80 کو بن گیا تروڑا۔ تے پچھے کوئی تروڑے کوئی ست اٹھ بن جانے نیں، ہے نا؟ تقریباً 90 تروڑے بن جانا میرے ذہن نوں، ہے نا؟ انج ہی گل ہے نا؟ استاد ہوراں نوں۔ تسی چنگے روز بھردے ہو، کوئی آہدا 65 آہدا، کوئی آہدا 70۔ 80 تروڑا تاں کوئی آ کے اندازہ لا دے، 80 پورا تھے نا۔ 80 توں اُتے ہو گیا کم کہ واہ 10۔ چلو ایہہ بھرو فیر ویکھنے آں کنا اُتے ہوندا ہے۔ دو ڈھیریاں دی گل ہون لگی استاد جی۔ ہاں جی، ہور جناب، ایہہ قمر صاحب آ گئے نیں، یار نیں ساڈے، بیلی نیں۔ ہاں جی، ہن جی ایہناں نوں تسی جاندے ہو، پچھلے ولاگ وچ ویکھیا ایہناں نوں تسی۔ ہاں جی، لاہور گئے سپیشل مینوں لین، قمر صاحب۔ او بھائی قمر صاحب زندہ باد۔ والی بال دے اوپن کھلاڑی نیں۔ ہائے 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 ہائے، اوپن جاندے نیں۔ جا کے کھیڈدے نیں سپیشل۔ بالکل نیٹ مین نیں جی، نیٹ مینی کردے نیں۔ ہور سناؤ؟ ٹھیک، اللہ دا کرم۔ تسی سناؤ؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ تے اج کل کتھے میچ کھیڈ رہے ہو؟ ہیں؟ کتھے میچ اج کل جا رہے ہو کھیڈن؟ اج کل ایتھے نیڑے نیڑے ہی آں، اج کل دور نہیں جا رہے۔ چوکھی دور۔ ہلا دور کے ماکھیوں پیندی راہ وچ۔ ایہہ ہو گیا۔ تے کے گل، فیس نہیں دیندے پوری؟ فیس اج کل نہیں دیندے بندے۔ ہاں، بالکل، تیل نہیں نا پورا ہوندا، تیل کرم نال 500 توں لیٹر ہو گیا نا۔ چلو خیر، ایہہ کوئی مسئلہ نہیں، اللہ پاک تہاڈیاں پوریاں کرے دا۔ ہاں جی قمر صاحب، ایہہ جودرا وڈھایا 5 کلے جے، ٹھیک صحیح، 5 کلیاں دا جھاڑ ایہہ پیا ہے تے کوئی 3 کلے ساپلو پار آئے ہے۔ ہاں جی، گڈی آ گئی، لوڈر ویکھیا جے، وڈا ٹرک لا کے آئے نے، صحیح ہے نا، فل کر کے ٹورنا سی۔ 100 تروڑا ایتھوں کر کے دینا ہے تے کوئی اودھر 50-60 اودھر بنا کے دینے نے بھائی جان، ٹھیکہ ہویا پورا 150 تروڑا کر کے دینا ہے۔ بن جاندا کہ نہیں؟ ہو جاندا انشاءاللہ۔ اچھا، چلو۔ اے لو جی، توڑے بھرے گئے نے، قمر ہن گنتی مارن لگا۔ چل وا قمر، گنتی مارو اک واری۔ چلو آ جاؤ، گنتی مارو۔ چلو ایہناں نوں پہلے گنتی مارو نا، فیر ویکھ لینے آں۔ چل ہن کے شروع وی کر قمر۔ ہاں۔ اے لو جی، ہن گنتی مریندی پئی، ویٹ کرو، تہانوں دسنے آں کنے بنے نے ٹوٹل اے 5 کلیاں دے تروڑے۔ اللہ کے بندے، گنتی پاسی بنایا کھڑے ہیں۔ مولوی ہوراں مارن دے گنتی پہلاں۔ اللہ۔ اے لو جی، قمر پیا دا پہلے مولوی ہوری دم آکھن۔ ابا جی، میں اتوں کھاواں دا۔ اے لو جی، مولوی نے بنائے نے 91 تروڑے، تے ہن قمر پتہ نہیں کنے تروڑے بناندا۔ ہاں، گن لینے پئے نے 91 تروڑے، دو بندے آ چھڑے آ۔ او مولوی نے شاماں تک گندے رہنے ایتھے کہ چل توں گن ہن۔ بنا چھڑے نے، اونج اپنا ترتیب کو ہور لان لگے نے او۔ ہاں، انج گنی تے نہیں ویکھی۔ کرم والا ایویں تے نہیں، میں سپیشل بندہ بلایا۔ ویکھو، سٹائل چیک کرو۔ تروڑے گنے نے۔ چپ کر جا، تشیے بھل جے دی۔ ہاں، نہیں، نہیں، بھلدا نہیں ہے، اس طرح بھلن والی گل ہی کوئی نہیں یار۔ ہاں جی، سپیشل بندہ سرکار بنایا تروڑے گنن واسطے۔ ہاں قمر، کنے بنائے نی؟ نہیں، آہ تھلے والے پائے نہیں کوئی۔ 81۔ اللہ پاک، قمر چنگا ٹکری سا۔ 91 تے 81 تے کم پڑھایا وے۔ جا، جا، گھر ٹر جا بھلا وی، جا ٹر جا۔ نہیں، آہ تھلے والے۔ نہیں، نہیں، ٹر جا بھائی، تیری کوئی نہیں لوڑ۔ توں چنگا رلے ہیں۔ نا جی۔ یار، 81 تروڑے نے۔ کس طرح؟ گنو۔ جا، جا، ٹر جا بھراوا، ٹر جا۔ توں چنگا بندہ۔ 2، 2، 4، 6، 8، 10، 12، 14، 16، 18، 20، 22، 24، 26 تے 27۔ 27 او ہو گئے، 24 ایہہ والے ہو گئے۔ اچھا۔ تے کنے بنے؟ کنے بنے؟ 24 تے 24، 48 تے 3، 51 ہو گئے۔ جا۔ 51 تے 2، 4، 6، 8، 10، 12، 14، 16، 18۔ ایہنوں 51 توں اگے گنتی نہیں۔ چپ۔ کہ بھلا چھڑی۔ 22، 24، 26، 27، 27 ایہہ والے وی ہو گئے۔ ایہہ کنے ہو گئے؟ 51 تے 27 کتنے ہو گئے؟ ترے تھلڑے پائے نہیں؟ 78۔ ہاں۔ 78 ہو گئے۔ ہاں۔ تے 78 تے 1، 2، 3۔ 78 تے 3۔ 81 ہوئے۔ کنا؟ 81۔ 81 تے 8۔ لے با، قمر نے صحیح کہیا، توں سرے چڑھیا، انہاں کرماں والیا ویکھ لو، انہاں زیادہ بنائے، توں چنگا بندہ۔ میں آہندا وی رہیا، مولوی ہوراں نوں گنن دے۔ کرماں مولوی نے چار والے گنے نے قسمے۔ تے انہاں 92 ہی بنائے سن نا۔ آہو، تے توں کرما گھٹا چھڑے نے۔ تے توں کرما 10 دے سرے چڑھ گیا سانے۔ او جا، خدا دا ناں ای، میرا توں کوئی یار نہیں ہے، جا ٹر جا گھر۔ توں بار بار کی کیتا ہے؟ توں گن، توں گن۔ اوئے میں تے ودھائے دا میرا یار ہے۔ ایہہ انہاں توں وی تھلے آ گیا میں جناب، میری او ہے۔ اے لو جی، قمر ساڈے سرے چڑھ گیا جے۔ جا، میں تیرا کوئی یار نہیں ہے۔ تماشا بنایا۔ جناب، میری 81 دے کم اپر آیا۔ اے لو جی، انہاں تروڑے 91 بنائے تے قمر صاحب نے بنا چھڑے نے 99، دو تروڑے گھٹا چھڑے۔ تے کیوں اسیں ادھر والے گنے 81 تے او پرلے پرلے ست پئے نے تے ست اٹھ تے ٹوٹل بن گئے نے 80 تے 9، 99 تروڑے۔ دو تروڑے سرے چڑھ گیا قمر صاحب۔ ہاں جی، ہن اوتھے کھڑے آفرے بلے اکن۔ ایہہ کل ایہہ یورپ چ ہوندا جے پیا پیسے لے کے تے ایہہ غریباں نوں ماردا جے پیا ایتھے لیا۔ او چھڈ دے، آپوں مردے نے پئے، توں کیہڑا مرن دتے نے؟ اوہنے توں بچا چھڑے نے۔ ایہہ نہیں صحیح ہو گیا، عقل نال رکھنا چاہیدا، زیادتی نہیں کسے نال ہونی چاہیدی۔ بوریاں ویکھو، انہاں اتے دھردا سی پیا۔ او کتھے میں رکھیا، میں گنے نے تروڑے؟ دس ہڑ کرما، میں تے گنے وی نہیں، اللہ کہ ہن گن کے آیا۔ اوئے نا، میں کہڑے داد نہیں سچی مچی لاندے پئے۔ اے لو جی، اسیں ہن دوسری ڈھیری تے پہنچے آں۔ تے اگلی ڈھیری تے نا بالکل صحیح نہیں دسی۔ تے آہ کنے ہون دے بھئی، آہ دس لو نا۔ ہیں واہ، ہیں؟ واہ جی کرماں والے، جے توں صحیح دسدا، قسم والی گل میں دینے، قسم نہیں چکی تیرے نال یار، میں مذاق لگیا تہانوں۔ میں اس ڈھیری دسی جیہڑی بھری ہے۔ ہن نہیں، اوہ ساری اکٹھی ہے کہ۔ اچھا، ہن آہ کنے بنن دے جے دسو؟ ہاں، تسی چنگے بندے ہو، روز بھردے وی ہو، تاں وی نہیں سمجھ پئی رلدی۔ اندازہ لا اوئے۔ چاچا دس کے، چاچا سوچدا پیا۔ تقریباً 55، 60 توڑا ہونا، 55، 50۔ 62، 63 توڑا ہونا۔ 62، 63؟ او بھائی یار، 62، 63 بھائی۔ چھڈ دیا کرو یار، مینوں ایہہ تھوڑے پئے لگدے نیں، تسی 62، 63 تے لے گئے۔ دیکھ لیں گے استاد پھر۔ ہاں۔ ہاں، میرا اندازہ پکا ہے۔ اے لو جی، مڑ تے مینوں خوش کر چھڑیا۔ اوہ ایہناں اوتھے تے پریشان کیتا سی، ایتھے خوش کر چھڑیا سی۔ میں تے آہنا کوئی تقریباً شاید ہی ہے 50 کوئی تروڑے بن جان۔ آ ویکھ ہن کی بندا۔ جیہڑا پچھے پورا۔ صحیح ہو گیا۔ ہاں جی، اورے گڈی آ گئی، لوڈ ہو کے جانی ہے۔ ہاں جی، ادھر قمر کھڑے آ تے ہن قمر نوں نہیں ادھر ہون دینا۔ قمر اوہ پیا آہندے نیں 60 تروڑے بناندے، صحیح ہے۔ تے توں مہربانی کرنی، گھر ٹر جانا۔ ایتھوں موٹر سائیکل تے بہت کک مار آ، گھر ٹر جا۔ ہاں جی، پیا آہندا گھٹو گھٹ ہوون 60 توں 62۔ قسم ہے۔ اوہ نا میں پیا آہنا وی میرے ذہن نال کوئی 50 کو ہے نا، میرے ذہن نال 50 تک ہے نا۔ توں دس۔ توں دس لو جی۔ پھر کولوں پانے نے۔ صحیح ہو، توں دس کنے بنن دے؟ تیرے ذہن کی ذہن؟ ویکھی، ویکھ کے آیا نا اگے؟ میں تے نہیں، میں تے اوروں گیا تے اوروں ہی اوروں پرت آیا۔ صحیح، جائیں وی نہ، پرا وی گھر ٹر جا۔ انہاں اگے سرے چڑھ گئے۔ جانے دی وی کوئی لوڑ ہے۔ توں غریباں دا لاندا پھرنا۔ او کتھے دا تے نہیں لانا، او تے اونج تے نا شغل لگے ہیں لان کے۔ دا قمر تینوں ہی لوائے دا۔ او مینوں پتہ ہے۔ تے اچھی، اک ہور نا کم کریے۔ ہاں، قمر نوں سائیڈ کر سیکل لائیے۔ ہاں، اوتھے تے آکھیا میں ڈیرا جس ٹائم پچھن لگے ہاں، میں اوتھے کمرہ نکا وی ہے ویکھ۔ اچھا۔ سیکے دا پتہ ہے نا کی بندا۔ ہاں واہ، تے کی کرنا، سیف اللہ نوں لے آویں دا توں نال ہی کر۔ روٹی کھوا دے قمر نوں، قمر جانا نہیں ہے توں ہن۔ ہاں۔ قمر تے میرا مچھر۔ روٹی دا ناں سن پیڈا ہو رہی۔ ہن نہیں توں آکھیا میں جانا ہووے۔ او چا ٹر جا، ٹر جا، پرا وی ٹر جا۔ اے لو جی، ایہہ وی ڈھیری بھری گئی ہے تے مڑے گنتی پئے ماردے نیں، ہن ویکھو کی بندا ہے۔ مڑے پریشان ہے جنھے 60، 62 آکھیا۔ چلو گنو تے سہی نا، پھر پتہ لگدا کنے ہوئے۔ ہاں، کنے؟ ہاں، 40، 45 تے توں پیا آہنا 60، 62 ہو جانے نیں۔ ہاں جی، اے لو جناب، ایہہ بنے نیں 42 تروڑے تے میں آکھیا 50 توں تھلے ہی آوندے، 50 توں اُتے نہیں ہونا۔ ویکھ لو ہن کیہدا اندازہ صحیح، میرا یا جیہڑے روز بھردے نیں، ہن تسی حساب لا لو۔ ہاں بھائی جی، کیہدا اندازہ صحیح ہے؟ تیرا صحیح ہے۔ ہاں، ویکھ لو، مندے ہو مینوں زمیندار چنگا کہ نہیں؟ ہاں جی، اے لو جی، ایہہ بنے نیں 42 تروڑے۔ تے چلو کوئی نہیں، جیہڑا اللہ پاک نے رزق لکھیا سانوں اوہی لبھنا آ۔ بڑا لبھ گیا بڑا۔ ہاں، وقت گنتی مار ہیں کوئی۔ پچھے کدھر گئی؟ ہاں، ٹر گیا۔ ہاں، باؤ جی آئے آ۔ ہاں باؤ، سنا کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا کرم۔ توں سنا کی حال ہے؟ ٹھیک ہے؟ اے لو جی، جواناں تروڑے بنائے نیں 42 تے مولویاں نے ہن گنے نیں 43 بن گئے نیں۔ ہن کوئی سمجھ نہیں پئی آندی سانوں۔ پھر ایہدا مطلب ہے قمر نوں بلانا پینا۔ قمر اوہ کھڑے آ، پتہ نہیں کی ڈڑے آ کرن نوں۔ ہن کسے دی بیڑی بانی سو۔ ہاں جی لالا جی، تروڑا ودھ گیا تھوڑا پھر۔ ایتھے ہی۔ پتہ نہیں گندے نیں پئے، پتہ نہیں 43 نیں۔ آ چلو، ایہدے وچ گڈی وی لگنی ہے۔ گڈی چ گنے نیں۔ اچھا، چلو۔ اے لو جی، جودرا دا کم مک گیا، جودرا وڈھیا گیا، تلی وی گیا، لے وی گئے نیں۔ ٹوٹل جودرا نکلیا 130 توں 32 تروڑا تے بے بہا نکل گیا۔ جنا کو سوچیا نا، اونا نہیں نکلیا۔ اسی سوچیا 160 توں 70 تروڑا ٹوٹل سوچیا۔ تے پر کوئی گل نہیں، جے کوئی ساڈے نصیباں چ اوہ سانوں لبھ گیا تے اس حساب دا جے خرچہ سوچیے نا، اس حساب دا خرچہ نہیں بندے دا پورا۔ اک پاسے تیل مہنگا، کھاداں مہنگیاں، بہت مہنگائی ہوئی، 500 توں لیٹر تیل ہے۔ تے پر کوئی گل نہیں، جے کوئی رب نے لکھیا سانوں لبھ گیا۔ تے ہن جناب اسی گھر چلے آں، جا کے نہانے تو نا۔ کی حال ہو گیا، یورپ مڑ آیا پہلے دن ہی تے کھجل ہو گیا ٹکاں وچ۔ تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے، انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو، دعائیں یاد رکھیو، چینل ساڈا یار سبسکرائب کر لو۔